اوئے اگے توں صحیح ڈاکٹر کول کسے کول گیا ہی نہیں۔ اوئے چوپی MBBS doctor. اوئے ایہہ تاں ہر مرض نوں جاندا ہے۔ او ڈاکٹر صاحب، میں سارے ڈاکٹراں نوں چیک کرایا، میرے والد صاحب دی اکھاں ٹھیک نہیں ہوندیاں پئیاں۔ ایہہ ہو جاسن اکھاں ٹھیک، میرے واسطے تاں ایہہ گل ہی کوئی نہیں۔ تاں ہی تے میں تہاڈے کول آیا۔ بس مڑ ٹور وکھا دا پیو۔ پیو میرا ہن ٹھیک ہو جاسی نا؟ میں نا ٹھیک ہو جاسی، بلکہ گھوڑے وانگ ہو جاسی۔ اگر میرا پیو ٹھیک نہ ہویا، اسی مڑ ویہلے بیکار ہیں۔ میں آہنا بیکار تہانوں میں نہیں ہوون دیندا۔ مہربانی ڈاکٹر صاحب۔ مینوں پہلے آودا پیو وکھا۔ چل۔ آ جا۔ دھپ ہی نہیں نکلدی پئی تے جھڑ بنیا کھلوتا تے ٹھنڈ جیہڑی ہے، ایہہ جان کڈھی کھلوتی، بندہ کیہڑے کچھے جاوے؟ او دھنداں ہن آنیاں شروع ہو گئیاں، نہ باہر کم لگدا ہے، نہ لانی نہ دینی، بھکھے گھرے پئے ہوئے آں۔ جانا کتے کم لبھنا، آسرا کرنا۔ اے اماں۔ او امڑو۔ او بچہ، آندی پئی آں، رک جا۔ اوئے اماں، او تھلے ہولی سوٹی ماری کر، دھرتی پاڑوں ایں۔ وے بچڑا، ہن تاں عمر ٹل گئی میری، نہیں تے میں جدوں جوانی چ ہوندی ساں، زمین تے پیر رکھدی ساں تے زمین نوں تریڑاں پے جاندیاں سن۔ او خیر ہووے اماں تیرے پیر دی، ایہو پیر میرے پیو مرن والے دے سینے تے رکھیا ای، او قبراں چ اپڑ گیا۔ ہن قبر تے نہ جاویں، اوتھے پیر مڑ اپڑے، اوندی قبر جیہڑی او ریزہ ریزہ ہو جاوے۔ وے پتر، ہن مذاقڑیاں نہ کر تے اٹھ، اکھاں والے ڈاکٹر کول لے چل مینوں۔ اماں، تینوں ڈاکٹر لے میں لے تاں جاواں، تینوں چنگا بھلا تاں پتہ ہے، او سردی تے دھنداں وچ کم تے لگدا کوئی نہیں۔ او میری جیب وچ تے 1 روپیہ ہی کوئی نہیں ہے، تے پیسے کتھوں لینے نو؟ اٹھ پتر جگیا، آ 300 میرے کول لے لے تے پٹرول پوا لا۔ اماں، 300 دا پٹرول پوا لواں، تے جیہڑا ڈاکٹر ہے، اوہنوں میں کی دینا جا کے؟ اوئے پتر، اوہنوں میں دے لیساں پیسے۔ پورا پیسے دے مینوں۔ پٹرول واسطے۔ پٹرول واسطے اماں، 300 پٹرول واسطے دے چا، تے 200 روپیہ اونج دے چا، راہ ٹائر ٹور پنچر ہو جاوے تے پنچر وی لوانا پیندا، یا کوئی چین چون ٹٹ جاوے۔ مڑ اوتھے تیرے کول پیسے منگساں تے لکھ دی لعنت ہے اس گبھرو جوان پتر تے، پیسے ماں کول پیا منگدا، کول پیسے چنگے ہوندے۔ پتر تے یقین کیتا کر۔ اے پیسے ویکھ ہن کیویں کڈھدی، میرے پیو دی پینشن آندی ہے تے انہاں کمبدے ہتھاں چ غائب کر لینی ہے۔ اللہ پڑھ بس اینے۔ پورا کر ہن، میں ہن ایویں کردا رہواں گھنٹہ؟ اگاں جانا وی ہے، لیٹ پیا کرنی ایں۔ بس ٹھیک ہے۔ آ اورا میں دے چا، راہ کتے کھلدی گاڑی۔ میں رکھ لینی آں میں۔ اونج آہندن بڈھڑیاں چ عقل کوئی نہیں ہوندا، انہاں کاغذاں واسطے بڑا عقل ہے۔ آ جا اگاں۔ اماں، ہک گل تاں دس۔ ہاں، بول پتر۔ میں تینوں ڈاکٹر تے لے جاؤں گا، تیرا نکاح نہیں کراؤں گا، سرخی تھپی کھڑوتی۔ آ بڑے منہ ڈاکٹر نے کول بو آندی ہے، جے منہ تے سرخی نہ لگی ہووے تے۔ اچھا، سرخی تیرے لگی ہووے تے ڈاکٹر کول خوشبو آسی ہے کی؟ کوئی غلط حرکت نہ کریں۔ مڑ اوتھے مینوں گندا کرائی کھڑوتی، کوئی واڑ چ ہور بندہ کھڑا ہووے تے آکھیا تیری ماں جیہڑی ہے غیر مناسب جی حرکتاں کردی پئی۔ آ جا۔ پتر، قبر چ لتاں نے میریاں، ہن کتھوں کرنا؟ آ جا، سر تباہ رہی۔ او کیہڑا آیا بیٹھا ہے؟ میاں کوکی صاحب، کی حال ہے تہاڈا؟ او ٹھیک ٹھاک۔ تسی اکھیں بنوائیاں، ٹھیک ہو ہن؟ بس کچھ واہ واہ، ڈاکٹر نوں اج مڑ سدا ہے، آ جاندا ہے۔ چاچو جی، کی حال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک بھتریا، توں سنا؟ بس ٹھیک ٹھاک۔ ناں تے دسا نہیں، آواز تے پچھانی پچھانی لگ رہی ہے۔ کیندا چھوہر ہے؟ ڈاکٹر نذیر دا۔ اچھا اچھا، ڈاکٹر نذیر دا۔ ڈاکٹر نذیر وی آیا نا؟ ہاں جی، ہاں جی۔ ہور بھراوا ٹھیک ہے؟ او ڈاکٹر نذیر لاہوروں کدوں آیا ہے؟ رات نوں میاں 11:30 وجے آیا، سویرے پتہ لگیا، میں آکھیا میاں کوکی نوں پچھ آئیے کی حال ہے سوں۔ او دسی تاں ہاں جے مڑ آیا تے میں مڑ ڈاکٹر نوں ایویں سد لیا۔ اے پنڈاں والے ڈاکٹر تے ایویں ہی ہوندے نے، تائی جے۔ تے ہن ایہہ 200-300 لا لویا۔ سنا میاں، کئیاں بن گئیاں نی؟ میری پھپھی نکل گئی ہے۔ کئیاں بننیاں، اکھاں دا مسئلہ اوہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اچھا مریض، اکھاں دکھاؤ جی، اکھاں کھول۔ آ کھول، آ نہ پٹ۔ اے نہیں ہے۔ ہاں۔ آ میرا پیو ہے۔ ہن مینوں کی پتہ اے تیرا پیو ہے، کیوں تیرا پیو ہے؟ چلو۔ میرے ابو دا نا بھرا بنیا ہویا ہے۔ اچھا۔ پچھن آیا، آ بڈھا ہے۔ لاؤ جی اکھیں توں، اینوں پراں سٹو۔ ڈاکٹر صاحب، آرام نال، بڈھا بندہ ہے۔ تھوڑا جیہا اینوں ہوو۔ ڈاکٹر صاحب۔ ڈاکٹر، چیک کرن دے، چیک کر۔ آ میرے پیو دا موبائل، آ پیر دیندا پیا۔ شاہ جی، دوواں دے دند وی پٹے ہوئے نیں۔ اچھا، اچھا۔ ایہہ نا پہلے دند سیٹ کرواؤ، دند یا تھلے والے سیٹ ہوئے تے ایہدیاں آنے باہر ہوسن تے ایہدیاں اکھیں ٹھیک ہو جاسن۔ او ڈاکٹر صاحب، اکھیں نال دنداں دا کی تعلق اے؟ درد اکھیں نوں، تسی دند پٹی جاندے او۔ اوئے، ایہہ دنداں دا ایندا کنیکشن اکھیں نال ہویا پیا اے۔ ایندے دند لواؤ، دنداں دی فٹنگ صحیح ہوسی، آنے تھوڑے جیہے باہر آ جاسن، اکھیں ٹھیک ہو جاسن۔ فیر صحیح ہوسی۔ ہائے، تے میں دند لواون گیا ساں نا، ہاں۔ او ڈاکٹر ہی مینوں آکھیا کہ دند لگ گیا، تیری اکھیں وی ٹھیک ہو جاسن۔ ہاں، ویکھ لا، اوہ گل ہو گئی نا۔ ہن ایندا میں علاج اودوں کرساں جدوں تساں ایندے دند لوائے۔ دند لواؤ، مینوں سدا لویا جے۔ او میاں صاحب، ایندے دند لوانے ضروری نیں، جے نہیں پیسے ہیگے نیں نا، تے کھوتے دے لوا لو۔ او رہن بھرا۔ آ لو شاہ جی، لو۔ او اٹھو بزرگو۔ باجی، اتھے بہو۔ ڈاکٹر صاحب، کوئی قطرہ، کوئی میڈیسن، کوئی دوائی دتی جاؤ۔ انج اسی نہ قطرہ دینا اے، نہ میڈیسن دینی، نہ کوئی دوائی دینی۔ او میں اینوں دوائی دے کے آودے تے پرچہ کرا لواں، بندہ میں آودے ذمے لا لواں۔ اے یار، بڈھا بندہ اے، اوکھا اے۔ اوکھا تے میں اینوں کی کراں، واش روم لے جاواں، سوکھا ہو جاوے۔ ایندا کوئی حل ہے؟ ایندا حل ہے، دند لواؤ، اس توں بعد ایندا میرے کول حل ہے۔ او بہتر ہے جی، ایندی اکھیں کڈھ دیو دوویں۔ جی اے سوہنیا، میں ایندی اکھیں چا کڈھاں، تسی دربار تے بہا کے تے کوئی منگواؤ، تے آودا گھر چلواؤ۔ واہ جی واہ، چل پتر چلیے۔ شاہ جی، آپاں نوں کی لگدا، بھاویں جو کچھ مرضی کرو، آپاں چلی آ رہے آں۔ آ تیری گل، 300 روپیہ فیس دا۔ چلو جی، میں دینا تہانوں، میں ابو کول لے کے۔ اکھیں ٹھیک کرواؤ بس، پیسے نہ دیوے ڈاکٹراں نوں، پیسے اسے کول تے اکھیں ٹھیک نہیں پئی ہوندیاں۔ اوئے اماں۔ آہو پتر۔ کدائیں ٹک تے بہہ جا پتر والی سکی۔ ہن پتر توں بڈھے بارے مینوں گلاں ہی کرنیاں نیں۔ ہور ہن میں اماں تینوں جگتاں کراں، تیرے نال گلاں ہی کرنیاں ہن، بھئی ایدے ویکھیں نا تیری اکھیں جیہڑیاں خراب ہن تے پورے ویہڑے بھجی پھردی ہونی ایں۔ او کدائیں ٹک کے بہہ جا، ایس ڈانگ نال سارا چوترا پٹی کھلوتی ایں۔ او سردیاں چوترے لمنے سوکھے نہیں ہن۔ اے پتر، جدوں میرے تے وقت سی، اودوں سارا ہی کردی ساں۔ اوئے میں مر جاواں، ہک تاں تیرا وقت سانوں کھا گیا، ساڈے جوڑاں چ بہہ گیا۔ کیوں صبح صبح ایویں اماں نال لڑی جانا ہیگا؟ چنگا بھلا پتہ ہیگا تینوں کہ اماں وچاری محتاج ہیگی جے۔ محتاج ہے تے منجی تے نہیں بیٹھا جاندا، منجی تے کوئی کنڈے رکھے ہوئے؟ سارے ویہڑے چ بھجی پھردی ڈانگ لے کے ایتھے۔ اوئے اینوں ٹکا لے ہک جگہ تے، تھلوں مٹی پٹیندی ہے، ہٹ جا اس گل توں۔ خبردار جگیا، ایہہ چونترا لمبنا اے توں کہ میں؟ اماں نوں کوئی گل نہیں کرنی گی، بھاویں اوہ مٹی پٹے تے بھاویں اوہ ٹوئے کھٹے۔ اچھا، ایہہ گل ہے۔ اماں اندر وڑ جا تے کہی چا تے چوترا پٹ سٹ۔ جی وے میری نونہہ، میں آپدی بھنیویں لے آندی اے۔ جے میں تیری پسند جگیا لے آندی نا، اوہنے تاں مینوں چک کے باہر سٹ دینا سی۔ تے سٹے نا تے ہور کی کرے؟ ہن ایتھے کون تیرے نال کھپدا رہوے؟ او میں تیرا سکا پوترا، میں نہیں تینوں برداشت کردا پیا، تے پرائی دھی بڑا برداشت کردی ہے۔ توں برداشت کر نہ کر، میں جے برداشت کرنی پئی آں۔ تے خبردار جگیا، جے توں ماں جی ہوناں نال اچی آواز تے گل کیتی، میں ایہہ بھل جاواں گی کہ توں میرا خاوند ہیگا اے۔ ہن سن لیا ای اماں بڈھڑ، او پئی آہندی اے، میں بھل جاساں توں میرا سائیں ایں۔ کوئی نواں چن تے نہیں چڑھایا نے سس تے نونہہ رل کے۔ نہ پتر، میری وجہ کر کے نہ لڑو، نالے میری دھی اس طرح دی نہیں ہیگی، اوہ میرے نال صحیح جگیا رہندی ہیگی اے۔ تینوں ویسے شرم تاں نہیں آندی ہے کہ کسے غیر محرم نال اپنی بڈھی دا ناں پیا جوڑنا ہے؟ وے ایہہ کتھے لے کے چلا ایں؟ میں آنڈے ویچن جاؤں سردیاں وچ، پانی بھرن جاندا پیا گوانڈھیاں دے نلکے توں۔ وڈے نال بھر لینا، پچھلے ٹائم ہتھیں لاہ لیندے۔ نالے میں تے تینوں کہیا ہیگا سی کہ اماں واسطے ڈاکٹر لئی آویں۔ ڈاکٹر ہسپتال لے گیا، بند آ، ہن میں کی کراں؟ وے جس دن توں لے کے گیا، اس دن تاں ویسے ہی چھٹی ہیگی سی، تینوں کوئی ڈاکٹر لبھ ہی نہیں سکدا۔ کیوں کہ جدوں دا توں جمیا ہے نا، توں ایہہ سوچیا ہویا کہ میں کوئی چنگا کم نہیں کرنا۔ توں کر چنگا کم۔ میں آپ ہی کر لواں گی ایہہ وی کم۔ پھڑ چا، میں آپ لین چلی آں ڈاکٹر نوں۔ ارے پی لئی سو، پتی دا گھٹ رہ گیا، ہن میں نہیں پتا دیندی، لے اماں پی تے نلکے تے دھو۔ میں تینوں کنے واری کہیا گیا کہ اماں نال بکواس نہ کریا کر، اوہ نہ ہووے کہ اماں والا ڈنڈا مینوں تیرے تے ورھانا پے جاوے۔ اللہ، اج تیرے ڈنڈے میرے تے برسن۔ اچھا پتر۔ ہن ایداں کدے وگی جانی اے؟ بابے دی دکان تے جاؤں، اندر وڑ آ۔ مڑ باہر نوں نکلی جاندی اے۔ صدقے۔ ہاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ تہاڈی اکھیں خراب ہن جی؟ میریاں اکھیں خراب ہن تے کی ہے، توں کتے بکرے چیک کرن والا تاں نہیں ہے؟ کھلو چلے، کھلو۔ ساری مینوں پچھے چھڈ آیا۔ آ پھڑی، آ پھڑی۔ آ پھڑی۔ کی ہے؟ کھلو چلے۔ ہاں۔ او ڈاکٹر، ایندے بھین دے فوٹو ویہنا اکھیں میری چ۔ آ کھلو جا۔ دھر پٹے منہ نے۔ آ کھلو۔ او میں مریض ہاں، میں کملا مکھی پے گیا۔ مریض کیہڑا ہے؟ مریض میری ماں ہے، او اندر پئی، میرے مکھی پیا کھلوتا، مینوں بیمار کروں گا؟ 2 منٹ ہور ایویں کردا رہویں، مینوں تاں دندل پے جاوے۔ ہک تاں مینوں انہاں پنڈ دے مریضاں دا نہیں پتہ لگدا، نہ دسدے نے چج نال بھئی بندہ مریض ہے، نہ دسدے نے بھئی بڈھی مریض ہے۔ او کوئی عقل نوں ہتھ مار لیا کرو۔ اے آ ذرا ویکھ نا، میری سیون ٹھیک ہے؟ صدقے ڈاکٹر صاحب، صدقے۔ ساڈے بنے گلاں پیا کرنا ایں تے تیری عادت چنگی ہے؟ او گھر آ تے پچھی دا کیہڑا مریض ہے، جیہڑا سامنے کھڑا تاں اوندے ہتھ مکھی پے گیا۔ مینوں تے ایہہ لگیا بھئی میری جیب لٹ کٹو ہے۔ اوئے اتھے ہن گلاں تے لگا رہنا اے کہ مریض وی چیک کروانا اے؟ کرانا ہن، 1 منٹ کھڑے، حوصلہ تاں کرو۔ اوئے اماں، اماں پیٹی ہیٹھ وڑ گئی، اس جدے منہ آندا اودے ٹری رہندی ہے۔ اوئے اماں۔ آنی پئی آں پتر، آنی پئی۔ آ جا، آ جا۔ میں آہنا بھئی اکھیں رہن دے، پہلے ہتھاں دا آپریشن کرائیے۔ اوئے، آ منجی کجھ اڈے، منجی چھک لیا۔ اچھا ساری۔ نہ کھچ پتر، کھلو جا، مینوں ڈیکھنا۔ اور کھچاں توں ڈرنی؟ ساری زندگی میرے پیو نوں کھچی پھری گلیاں چ۔ آ باپ تھے۔ او اتوں دی اوتے آ جا۔ او شالا پچھلا پہرا ہی کسے تے نہ آوے۔ ایہہ کسے دا سوٹی توں بن بس۔ ایں ہو جا، ایں ہو جا یار پتر، ایں ہو جا۔ یار میری ماں نوں غور نال ویکھیں، ہن چادر تے چڑھ تے بہہ گئی ہے۔ ایں، اے ڈنڈا پراں پھڑو جی۔ آ اراں چا دے کھمبا۔ ایں اتاں منہ کرو۔ ویکھو کہ ڈاکٹر۔ ایہہ اکھیں جھمک ماردیاں پئیاں نے، ایہہ ٹھیک ہو جاسن۔ ہاں ہاں، ڈاکٹر صاحب۔ جیندا رہ پتر، جیندا رہ۔ ایہہ میاں نا، جنے وی پیسے لگن اسی لاون نوں تیار ہاں۔ میری ماں دے اکھیں دا نور جیہڑا نا، ایہہ واپس آنا چاہیدا۔ ٹھیک ہے، ٹھیک، آ جاسی۔ تیری ماں دی اکھیں دا نور واپس آ جاسی، اسی پوری پوری کوشش کرساں۔ چنگی ماں دا پتر لگنا۔ اماں۔ ہاں، پچھ۔ کنے کو نیں پیسے کول؟ ہاں، تھوڑے جیہے پیسے کول نے میرے پتر۔ ڈاکٹر صاحب، تھوڑے پیسے نال اکھاں دا علاج ہو جاسی؟ فیس تاں جی تہاڈے رنگا ماڑا بندہ نہیں بھر سکدا، کیوں 2000، 2500 فیس ہے۔ تسی ماڑے لگدے پئے نے، تسی 500 دیوے جے چا۔ چنگے پیو دا پتر لگنا۔ او ماں جی، کوئی نہیں، پیار محبت دی کوئی نہیں لوڑ یار، جیہڑا پیار منٹ بعد دیندے نا، اے بس ٹھیک ہے، ہو گیا سارا کجھ۔ تے اللہ تہانوں صحت دے، میں دوائی تہانوں لکھ دینا، اے ذرا لے لوے جی، ٹھیک ہے نا؟ او دوائی تاں لے لیساں اماں۔ ہاں پتر۔ 500 روپیہ دے گا۔ میں دے دینی آں پئی ڈاکٹر نوں۔ اے اماں پیسے دیندی پئی آ، تینوں شرم حیا کوئی نہیں؟ او تیرے رنگے بندے جیہڑے ماں پیو دے تاں کی کم آندے نے، کسے دے وی کم نہیں آندے۔ او ڈاکٹر صاحب، او گلاں نہ کرو۔ میں جیہڑی دیہاڑی کر کے لیاواں، بھاویں 400 ہووے، بھاویں 200 ہووے، میں آدھے کول رکھنے پیسے پسند نہیں کردا۔ میں لیا تے آدھی ماں دی تلی تے دھر دینا۔ میری ماں اج پکڑ تے مٹھے نہ بنھ لگی۔ ڈاکٹر صاحب، اے کنے دی دوائی آوسی؟ تے نالے تینوں تیری ماں سکی دی قسم ہے، دس، ایس لکھائی دی کسے نوں سمجھ آوسی؟ اوئے، ڈاکٹراں دی لکھائی عام بندے نوں سمجھ نہیں آندی۔ جیہڑے میڈیکل سٹور تے جاسیں، او تینوں دوائی دے دیسی۔ اے نالے دوائی آوسی 1200 توں 1500 دی۔ ٹھیک ہے ڈاکٹر۔ چنگا، میں لے لاں گے، لے لاں گے، پریشان نہ ہو۔ آ جا یار۔ اماں، میں تینوں ہک گل دساں۔ ہاں بچہ۔ اے ڈاکٹر سر تے جیہڑا شیمپو لا دین نا، او کم سو کم 4500، 4600 دی بوتل ہے۔ انہاں وال آدھے سنبھالے ہوندے نے۔ توں منٹ کو بعد آ ڈانگ والے گندے ہتھ اوندے سر اچ دبی کھڑی، دبی کھڑی۔ او جڈے پچھوں نا گندا گندا منہ کردا ہی آ بیمار بکری طرح، لیکن او بول نہیں سکیا۔ پورا دن۔ بزرگاں دا پیار جیہڑا ہے نا، او ڈاکٹراں نوں کامیاب رکھدا ہے۔ ہاں، تیرا پیار بھاویں اوندی ٹینڈ چ کرے، جڈے پچھوں دے ہتھ، ہتھ۔ پورا دے 1000، 1500 روپیہ، دوائی لے آواں۔ ہاں بھئی، آ جا۔ او کی اکھیں نوں ہویا ہے؟ پیڑ کردیاں تے درد کردیاں نے، ٹھیک ہو جاسن صحیح۔ آ کھول، آ کھول۔ ہو جاسن، کوئی نہیں، زیادہ مسئلہ نہیں ہے۔ اے آ پھڑ۔ تینوں لکھ دتے نیں قطرے، سٹور توں لے لویں، تن ٹائم پانے نیں، دو دو قطرے دو اکھاں چ۔ آ جا، صحیح ہو جاسن اللہ دے حکم دے نال۔ آ جا بھائی۔ ہاں، اک خراب اے اکھ کہ دوویں؟ تینوں تھوڑا تھوڑا نا پیلا یرقان اے، تھوڑی ٹھڈیاں شیاں کھادیاں کر۔ ہاں، میں نا وچ فروٹ وی لکھ دتا اے تے اوہ قطرے وی لکھ دتے نیں، اوہ وی نال لیندا رہویں۔ جا، جا، ٹھڈیاں شیاں کھادیاں کر پتر۔ ہاں، آ بھائی۔ ڈاکٹر صاحب، نیڑے تھوڑا نکلدا، دور گھنا نکلدا۔ بس مڑ تیرے ہن ٹائم تھوڑا اے۔ توں ہن نا اکھاں نہ صحیح کروا، بلکہ جیہڑے اکھاں تے پیسے لانے نیں، اوہ قبر the design check کروا۔ ٹھیک اے۔ ہیں؟ ہاں۔ دوائی لکھ دیو ماڑی موٹی، ہور کوئی فرق پے جاوے تاں۔ فرق نہیں پاؤنا تینوں۔ صرف نا قبر واسطے دو اٹاں لکھ دینا، جیہڑیاں نا جا کے اوتھے میچ کے اک اودھر رکھ دیویں، اک اودھر رکھ دیویں۔ ہاں، آہ لے۔ آ مڑ وی میں تینوں اک لکھ دتا ای، قطریاں دی ڈبی، اوہ لے لے۔ مہربانی۔ ہاں، جا۔ تینوں سارا دسن لگ پوسی۔ ہاں، آ بھائی۔ مینوں اکھاں the کوئی ٹینشن نہیں اے۔ ہاں۔ میرے دل دی دھڑکن تھوڑی اگاں پچھاں ہوندی اے۔ او مڑ جا کسے دل دے ڈاکٹر کول، ایتھے کی لون آیا؟ تینوں نا چاٹاں دی لوڑ اے، ہور تینوں کوئی مسئلہ نہیں۔ سوری ڈاکٹر صاحب، میرے کولوں غلطی ہو گئی۔ مینوں پتہ لگا بھئی تسی دل دے ڈاکٹر، پر تسی اکھیں دے نکلے جے۔ چل جا۔ جا، جا، جا۔ ٹائم ضائع نہ کیتا کرو۔ ڈاکٹر صاحب، میری اکھیں چ پانی آندا اے۔ پانی آندا اے؟ جی ہاں۔ تے پانی تھوڑا جیہا گھٹ کر لا، پینا پیتا تھوڑا کر۔ ڈاکٹر صاحب، چیک کرو جوڑ کے۔ جوڑ کے۔ اللہ۔ ڈاکٹر صاحب، ماردے کیوں؟ اکھیں دا علاج کرو۔ تے آپے آکھے جوڑ کے، ساڈے ول تاں زبان وچ جوڑ کے نوں ہی آکھدے نیں۔ توں نا دو ڈبیاں لینیاں نیں قطرے دیاں، اک نیلی رنگ دی ہوسی تے اک ہوسی رتے رنگ دی، اوہ پانی دی ہوندے نیں۔ جا۔ چلو ٹھیک۔ ہاں، جا۔ آ جا اگاں۔ ڈاکٹر صاحب، آ میری اکھ چ نا دھند جیہی رہندی اے۔ ہاں؟ ہاں۔ اے نا دھوں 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 دھوں۔ استاد، کی ہویا تے پچھے ہٹے جاندے نیں، دھوں دھوں دسدا پیا۔ او اچھا، اچھا، میں سمجھا بھوں بھوں، بھونڈ میں سمجھا بھئی آ گئے۔ اچھا، اچھا۔ دھوں۔ ٹھیک اے، او توں پہلے نا ایہدی زبان دا علاج کروا، مڑ اکھاں دا علاج کرواویں۔ اچھا، اچھا۔ ہاں، توں نا جا پہلے ایہدی زبان دا علاج کروا، جا۔ ٹھیک اے۔ ایہدے کیویں نا اے؟ اے ہاں بھائی، تینوں کی مسئلہ اے؟ کیویں آیا ایں؟ ڈاکٹر صاحب، میری اکھیں تے نا سیکا نہیں جاندا۔ تے جدوں میں تہاڈے کول آیا نا، اودوں دی میری اکھیں ٹھر گئیاں نیں۔ آ، تینوں پچھا میں آ کہ اوہنے پچھا؟ ڈاکٹر میں آ، اوہ کمپاؤنڈر ای۔ ڈاکٹر صاحب، مینوں ایویں ہی لے آندا، میرے کول کم ہے نہیں سیگا۔ او کم ہا، اعلان کروایا، میں کہیا نال کوئی لیڈیاں وی ہوسن، توں لیڈی چیک کیتی آویں، میں آ بندے چیک کیتے ہوسن، پر بڈھی آئی کوئی نہیں۔ تسی جی مینوں چیک کر لیا جے، میں جو ہیگا۔ اے چپ کر، میں تے کھلوتا، مینوں اکھاں پہلے چیک کروا لین دے۔ کرواؤ جی، کرواؤ، تسی چیک کرا لو۔ او ٹٹے عاشق، ایہہ چمبڑ گئے جیویں چیڑ ہوندی اے، تیرے رنگی چیڑ کی گلاں تے یا نم تے چمبڑدی، جا اگاں ہو۔ پر مینوں اکھاں چیک کروان دے میڈم کولوں۔ اے ڈاکٹراں نال بدتمیزی نہیں کریدی کدی، تیرے اسی کم آ جاساں، جا میرا بھرا۔ چلو۔ ہاں، جا، جا۔ اچھا۔ ایدوں ہو کے لنگھ اگاں کیا۔ آ جا اگاں۔ آ بیٹھ جا، کیہڑا کھڑ جا، پچھے ویکھدا رہسیں ہٹ ہٹ کے۔ چلو ٹھیک، ہن چلیے آپاں وی۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم۔ السلام علیکم ڈاکٹرنی صاحبہ۔ اے تہانوں پنڈ والے شرم حیا کوئی نہیں، اسی فری کیمپ تے لایا تے آ کے چبلاں ماری جاندے نیں۔ اسی وی دھیاں بھیناں والے آں، اسی صرف تیرے نال سلام لے لویے، اوندا وی کوئی عہدہ اے، اوندا وی کوئی مقام اے۔ السلام علیکم جی۔ وعلیکم۔ السلام علیکم۔ ہو گئے، ہو گئے، کی؟ السلام علیکم۔ کی اے؟ میری ماں دی اکھاں چ نا ککرے جیہے رڑکی جاندے۔ ہاں۔ تے اوہ بڑا روندی پئی آ، تے اوہنوں چیک کر لو۔ چل ٹور۔ آ 50 روپیہ۔ لبھی شے خدا دی نہ، ان دی نہ پا دی۔ ایں ہلکے ہوئے واندے نیں۔ آ جاؤ جی ڈاکٹر صاحب۔ او میرا پتر، او میں بور بیٹھا، کتوں جا تے سکدا نہیں آں۔ مینوں کوئی سنا، انجوائے کرا، خوش کر مینوں۔ ابا۔ ہاں۔ گانا گایا توں خوش ہونا تے میں تینوں ہنے سنا دینا۔ سنا میرا پتر۔ تکیا جدوں دا بے چین ہو گئے، ماہیا وے اسی تیرے فین ہو گئے۔ ماہیا وے اسی تیرے فین ہو گئے۔ جان بھاویں نہ جان وے ماہی، جند تیتھوں قربان وے ماہی۔ تیرے نال پکے پکے سین ہو گئے، ماہیا وے اسی تیرے۔ ابا ہن بڑا ہی ہونا۔ پتر، ماں یاد کرا چھڈی، میں اوہنوں پہلی واری تکیا تے میں اوندا فین ہو گیا سی۔ اچھا۔ اودوں شادی ہو گئی ساڈی لو میرج دی، تے توں ساڈی نشانی جم پیا۔ آئے ابا، پہلی واری میری ماں نوں تکیا ای آ، تے اوندا فین ہو گیا، ہن آپ دی اکھاں توں وی بے چین ہو گیا۔ بے چین نہ ہوواں تے ہور کی کراں میرا پتر؟ او ٹر گئی اے ہن۔ تیری ماں جیندی آہی، اکھاں چ اکھاں پائی رکھدی آہی تے اکھاں ٹھڈیاں رہندیاں۔ جدوں ٹر گئی تے اکھاں دا نور وی ٹر گیا۔ اوئے ابا، ہاں۔ جیہڑا ہن توں ہتھ رکھی کھلوتا ایں، مینوں لگدا ہن توں وی ٹر جانا ایں۔ میں نہیں ٹر سکدا، نشانی چھڈ گئی اے۔ آ جدوں توں وال کھول تے ٹرنا ایں، تیرا قد ہی اوتا، وال ہی اوتے، مینوں انج لگدا جیویں تیری ماں نال ہی میرے بندی اے۔ اے ابا، میں تیرا پتر ہاں، اے میں شوق توں وال رکھے نیں۔ بس اے شوق چھڈیں نہ تے مینوں میری زندگی نہیں چھڈنی۔ چنگا۔ کدھر جانا میرا پتر؟ چلو ٹھیک اے، میں اگ سیک لواں۔ پتر، او میریاں اکھاں گئیاں، میرا سر گیا۔ اماں، بس صبر کر جا، جگے نوں گھلیا ہویا ڈاکٹر دے لین واسطے، ہنے اوہ آندا ہی ہونا اے۔ ارے، پتہ نہیں کتھے رہ گیا اے۔ بس سوچ نہ توں ایویں، اکھاں تے اثر ہوندا اے۔ السلام علیکم جی۔ بیگم جی۔ السلام علیکم۔ اوئے ڈانگ تاں سائیڈ تے رکھ اماں، پاسا پرتو نہیں لینا، ٹٹ جاسی، ایندا 150 مینوں وکھرا ٹھک جاسی۔ اچھا، توں جیویں اپنی جیب دے وچوں دینا اے نا پیسے، میں کہندی پئی پرائے بندے آئے نیں بوہے دے اتے، تے منہ نوں بند کر کے کھلو۔ چلو ٹھیک اے۔ فرق ہے۔ او ڈاکٹر صاحب، ویکھن نوں تاں اکھاں بہتر لگدیاں پئیاں، لیکن وچ ککرے جیہے جیہڑے نا، او رڑکدے ہن تے میری ماں نوں درداں بڑیاں ہوندیاں پئیاں ہن۔ ڈاکٹر صاحب، ہر پھیرے آندے جے تے ایہی آکھ کے جاندے جے کہ بہتر ہیگیاں نیں، بہتر ہیگیاں نیں۔ اگر تہانوں سمجھ چ ایہہ بیماری نہیں نا آندی ہیگی، تے تسی سانوں ایہہ دس دیو کہ ایہنوں اسی کتے ہور اچھے جیہے ہاسپٹل چ، اکھاں والے چ لے جانے ہیگے۔ تسی تاں میرے خیال چ کہ جیہڑی ایہہ خرچے دی گلی بنائی ہیگی اے۔ مہربانی اے جے اگر تہاڈے توں صحیح ہوندیاں نیں تے اکو واری دسو، میں اکو واری اپنی ماں دا کہنی آں کہ علاج کروا کے تے مہینے دے وچ وچ میری ماں جیہڑی اے اکھاں توں ویکھن لگ پوے۔ اے جی بالکل ٹھیک ہو جاسی۔ ایہہ تاں تسی ہر دفعہ ہی کہہ کے جاندے ہو، ٹھیک ہو جاسی، ٹھیک ہو جاسی۔ ایہہ ٹھیک تاں ہوندی نہیں پئی، اتوں ہور زیادہ بیمار ہو رہی اے۔ بخار وی چڑھ جاندا ہیگا۔ اللہ خیر کرسی جی۔ او جی، میری گل سنو، میں تے پیسے ایتھوں لیندا ہی نہیں۔ او میں اس پنڈ دے وچ اسے گلوں ہسپتال بنایا اے بھئی میں ایتھے ماواں دیاں دعاواں لے سکاں۔ ارا پتر، میرے کول دعا لے، ارا پتر۔ چنگا بندہ ڈاکٹر، تاں تینوں پیار دیندی اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ تے ایندی ہن دوائی ہور میں لکھ دینا، او لے لویا جے۔ ہاں، لکھ دے، چنگی لکھ دے۔ چنگی لکھ دینا۔ ہاں۔ قطرے جیہڑے ٹائم سر پایا کرو، ٹائم توں وی اگے پچھے دوائی دتی جاوے تے مڑ وی دوائی پو نہیں کردی، اثر نہیں کردی۔ پورے ٹائم تے دیندا پیا ڈاکٹر صاحب۔ ہاں۔ آ پیار نال۔ پیسے روزانہ دے ساڈے لگی جاندے ہیگے نیں، فیس اینی، میرا بندہ آ کے دسدا ہیگا، تسی کہندے ہیگے ہو کہ میں فیس لیندا نہیں ہیگا۔ او جی، مسئلہ ایہہ اے بھئی میں تاں دوائی لکھ کے دینی ہوندی اے۔ ڈاکٹر کو جیہڑے بیٹھے نیں سٹوراں والے، اوتھوں تساں لیاؤنی، میں تہاڈے کول تاں لیندا ہی کوئی نہیں۔ شاباش اے میرے پتر، اللہ تعالیٰ پیار دیاں تینوں۔ شاباش اے پتر۔ اے اماں، رہن دے توں، آ پرچی لا میاں، آ پھڑ۔ اساں دوائی دیندے ہی نہیں۔ منٹ بعد میرے وال مسے میں گگی پھیر کے آؤنا، مڑ اماں منٹ بعد پیار۔ ڈاکٹر صاحب، ویسے تسی پڑھے لکھے جے تے میں جٹی ان پڑھ، تے میری اک نا، تہانوں میں اک رائے دین لگی آں، اوہ وی فری دے وچ۔ ایہہ بار بار جیہڑے تسی اپنے وال سیٹ کرن لگ پیندے ہو نا، تے بھیڑے بھیڑے آ جیہڑے تسی منہ باندر ورگے بنا رہے جے، بدمانس ورگے، اوہ ماں جی تہانوں پیار دیندی پئی۔ تے جیہڑے بزرگ بندے ہون نا، اوہ جدوں سر دے اتے ہتھ رکھن نا، تے بندے دیاں 100 دکھ تکلیفاں ختم ہوندیاں ہیگیاں نیں۔ تے ایہہ ماں پیو دیاں دعاواں ہوندیاں نیں۔ ایہدے نال تہاڈے وال خراب ہوندے نیں، تہاڈی سیمن خراب ہوندی اے۔ کیوں کہ اج کل دا جیہڑا سٹائلش شہر چل پیا ہیگا تے ماحول چل پیا ہیگا، لکھ دی لعنت ایہو جیہی سوچ دے اتے تے ایہو جیہی پڑھائی دے اتے۔ او تینوں نہیں پتا باجی، اے وال سیٹ رہون تے ڈاکٹر سیٹ رہندے نیں۔ اے گدو مدو وال کر کے لگا وتا تے اگلے کسے دوائی نہیں لینی۔ والاں نال ڈاکٹر دا کی کنکشن ہیگا؟ ڈاکٹر the connection ہوندا اے صرف مریض نال، کہ مریض ٹھیک ہونا چاہیدا۔ پاٹے کپڑے پا لواں، مڑ تاں ٹھیک اے۔ او ڈاکٹر صاحب، توں میری سوہانی نال لڑن لگ پیا۔ بیگم، توں سچی ایں، میں ایندے کول ہن علاج ہی نہیں کرواونا۔ توں ایں کر، اماں۔ اپنی ماں نال وی انج ہی کردا ہونا، جدوں ایہہ ایہدے سر تے پیار دیندی ہوئے گی، اپنی ماں نال وی کدی آ میری باجی گل سن، ایویں بہتیاں گلاں نہ کر، دوائی لینی، دوائی لے۔ ماں تیکر کیوں جاندے نیں او؟ او یار، نہیں جاندے ڈاکٹر۔ توں ہن جاننا ایں کہ فیر تینوں میں اپنا دوآ روپ وکھاواں؟ دوآ روپ توں کی وکھاسیں؟ پہلی گل اے کہ توں میری ماں دی انسلٹ کری جاندا ہیگا۔ توں کدی میں چپ کر کے بیٹھی ہوئی توں کدی ہسپتال ہوویں، تینوں میں فوتگی والا ٹیکہ لانا ہاں۔ او بہہ جا، بہہ جا۔ آ چنگا کیتا جیہڑا ایہنوں بھجا دتا ای۔ آ چلا گیا ہن، منہ کر تے گالھیں نہ کڈھ، ایہہ وی گناہ ہوندا اے۔ گل سن لے اماں توں۔ او جیہڑا میرے نانی تے نانے تینوں سونا پایا ہا، اوئے او اج کڈھ کے میرے ہتھ رکھ دے۔ اج سونے ویچن the time آ گیا اے۔ او میں تینوں شہر لے جانا، کسے چنگے ہسپتال وچ تیرا علاج کروانا ماں جی۔ پتر، جا اینوں سارا اندروں سونا کڈھ کے دے دے۔ ہاں، ہاں، ہاں۔ اماں، سونا میں دینی آں اینوں۔ لکھ دی لعنت اے غیرتاں دے پہاڑاں۔ تینوں ویسے شرم تاں نہیں آئی ہیگی؟ اج ماں بیمار کیتی، او کل سوانی جیہڑی بیمار کر کے پیسے وٹ کے نا تے باہر چلا جائیں۔ باہر میں کی جا کے کرساں؟ مینوں ہنر تاں آندا کوئی نہیں، میں اوتھے جا کے انگریزاں دے کتے نواونے۔ تے کتے وی نوا لویں تے بڑی گل اے جے اگر تینوں ایہدے تے وی رکھ لین تاں۔ تینوں ویسے شرم تاں نہیں آندی ہیگی، ہیں؟ تینوں صرف اپنی پئی ہوئی اے کہ میں موبائل ٹچ لے لواں تے ٹچ موبائل میرے ہتھ دے وچ ہووے تے میں لور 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 پھردا رہواں۔ تینوں گل دی بیگم جی سمجھ نہیں آندی پئی۔ او میری گل سمجھن دی کوشش کریں تاں تینوں پتہ لگے۔ اوئے اس موبائل تے میں انی کو کمائی کر لینی اے نا، اوہی سونا اپنا واپس آ جانا، موبائل وی بچ جانا تے اماں دا علاج وی ہو جانا فری کھاتے وچ۔ میں منگنا ہی بڑا لوکاں کول۔ لکھ دی لعنت تیری گندی سوچ دے اُتے۔ اج جیویں توں اپنی ماں نال کرنا پیا نا، کل تیرے ڈھڈ دے جمے جیہڑے نیں نا، تیرے نال انج دے حالات کرن گے۔ جنی اج اپنی ماں دی عزت کرے گا تے کل نوں تیری وی اولاد اٹھ کے تیری عزت کرے گی۔ جیسی کرنی ویسی بھرنی۔ ہاں جی۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔